قد افلح المؤمنون، تحقیق و بندہ کا او مومن کامیاب ہو گیا نے۔ قد افلح المؤمنون، رب کہہ رہے نے او مومن کامیاب ہو گیا نے۔ الذین هم فی صلاتہم خاشعون، جھیڑے اپنیاں نمازاں پڑھ دینے تے خشوع خضوع نال پڑھیا کر دینے، او مومن کامیاب ہو گیا نے۔ جھیڑے نمازاں پڑھ دینے تے اکھاں برچایا کر دیا نے، نمازاں اس انداز نال پڑھ دینے، اس انداز نال رب دے سامنے کھڑے نظر آؤندے نے، نالے رب نو منائی جاندے نے، نالے روئی جاندے نے۔ اب میں دعوت خطاب دوں گا محترم جناب خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا امانت الرحمن عثمانی صاحب حفظہ اللہ تعالی آپ گجرانوالہ، وہ اپنے مخصوص انداز میں آپ کے سامنے بیان فرمائیں گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت قرآن، عظمت مصطفیٰ، عظمت صحابہ، عظمت اہل بیت، ختم نبوت حضرت مولانا قاری امانت الرحمن عثمانی صاحب۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز، وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو،
اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب عطا الرحمان صاحب، فضیلت الشیخ مولانا قاری نظام الدین صاحب، قاری شرافت علی ڈوگر صاحب، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ بڑے مقدرہ والے ہو، بھاگا والے ہو، جس رب العالمین نے تانوں اپنے گھر آ کے بیٹھن دے توفیق عطا فرمائی ہے۔ اس گئے گزرے دور دے اندر رب دے گھر آ کے بیٹھ جانا رب دا بہت بڑا انعام ہے، اور میرا ایمان ہے جدو سے رب دے کرو اپنے کرامل جاواں گے، اللہ ساڑے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے۔ اس واسطے بڑے پیار اور محبت دے نال تشریف رکھو۔ اللہ تمام دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا قاری ندیم سلفی صاحب حفظہ اللہ تعالی، مولانا قاری عبدالعظیم ادریس صاحب، حاجی عمران ڈوگر صاحب، دیگر احباب جماعت، معاونین حضرات، انتظامیہ دے افراد، اللہ تمام دا پیار اور محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے عظیم خطبہ حضرت مولانا قاری احمد فاروق صاحب ساجد، مولانا عبدالمجید ساجد صاحب بڑیاں پیاریاں پیاریاں باتاں تواڈے گوش گزار کر چکے نے، چاند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دے توفیق عطا فرمائے۔ دو بیٹے دو پھول، پیارا بیٹا حافظ احمد صاحب، حافظ افضل صاحب، انہاں دے والدین مبارکباد دے مستحق نے کہ جنہاں نے اتمنے مجمع دے اندر اپنے بیٹے آنو لوگاں دے سامنے قرآن سناندیاں تکے ہے، انعامات لیندیاں ویکھے ہے۔ یہ تے دنیا دا نظام ہے نے، دنیا دے اندر کامیابیاں حاصل ہو رہیاں نے، یہ تے دنیا دیاں کامیابیاں نے۔ قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان لگا ہوئے گا، اودو انہاں والدین دی عظمت دے کیا کہنے ہون گے جدو حافظ قرآن دے والدین تے سراں تے اللہ پیارے تاج پہنا دین گے۔ آج انہاں والدینوں برادری والے رشتہ دار عزیز و اقارب مبارکہ دے رہے نے کہ یار تو اڈا بیٹا کامیاب ہو گیا ہے، تسی وہ کامیاب نظر آ رہے ہو،
آج جس معاشرے تو گزرے نے ہر بندے دا دل کردے میں کامیاب ہو جاواں، میں کامران ہو جاواں۔ او کوئی بھی بندہ، کوئی بھی حلقہ، اور جیڑا مرضی شعبہ دیکھ لو، کرکٹ دا میدان ہے نا، ہر ٹیم والے چاہندے نے اسی کامیاب ہو جائیے۔ والدین اپنی اولاداں لئی دعاواں کردے نے کامیاب ہو جان۔ سیاستدان ہر کینڈیڈیٹ یہی دل دے اندر آرزو رکھ دے کہ میں کامیاب ہو جاواں گا، اور جیڑا بھی میدان ہے میریاں تہاڈیاں نظراں دے اندر جیڑا بڑا مالو منال والا ہے، جیڑا دولتاں والا ہے، مربیاں دا مالک ہے، سجے کھبے نوکر چاکر نظر آ رہے نے، نعرے لگان والے نظر آ رہے نے، ہٹو تے بچو کہن والے نظر آ رہے نے۔ اسی سمجھنے ہاں کہ بڑا کامیاب ہے، اے فلانا بندہ اے دے سپورٹر بڑے نے تے اے دے ووٹر بڑے نے، اے بندہ کامیاب ہے۔ اے جناب الیکشن ہار گیا، ناکام ہو گیا، اے جیت گیا، کامیاب ہو گیا۔ جیڑے جیت گئے نے اپنے آپنوں فرعون تصور نہ کرن، دولتاں فرعون کول بڑیاں نے، حمان دے کول، قارون دے کول دولتاں دے انبار لگے نے، لیکن دنیا تو گیا ہے تے ناکام دنیا تو گیا ہے۔ جیڑے الیکشن ہار گئے نے او جناب پریشان نہ ہون، یہ عارضی ناکامی ہے۔ اے جیڑے جیت گئے نے عارضی کامیابی ہے، اصل کامیاب ہووے جنوں عرش والا رب کامیاب کہہ دے وے۔ اصل کامیاب ہونے جنہاں نو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کامیاب کہہ دین۔ ذرا قرآن کو لو پوچھ لئیے کہ اللہ تہاڈیاں نظراں دے اندر کامیاب کیڑے لوگ نے؟ ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، ابتدا تو ہی شروع کر دئیے پیغام خداوندی۔ اللہ ذوالجلال فرما رہے نے بسم اللہ الرحمن الرحیم۔ اچھی کہہ دیو، آواز دی کٹی کٹی کھولو آواز ذرا۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین
الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم اللہ ذوال جلال فرما رہے ہیں الذین یؤمنون بالغیب، او لوگ جڑے غیب تے ایمان لے آئے نے۔ اللہ ہے وے پر رب نو ویکھیا کوئی نہیں ہے، ایمان رکھ دینے کہ رب ہے وے، جنت اور جہنم نو تکیا نہیں ہے، ایمان ہے وے جنت اور جہنم بھی ہے وے، آمینہ دلال علیہ السلام نو تکیا نہیں ہے، پیارے پیغمبر علیہ السلام دی ختم نبوت ایمان رکھ دینے۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، نمازاں بھی پڑھیا کر دینے، نمازاں ادا کریا کر دینے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ ذوالجلال نے جیڑا خزانہ عطا فرمایا ہے، رب نے جیڑا مال و منال انہوں عطا فرمایا ہے، اس رزق دے وچوں خرچ بھی کریا کر دینے، اللہ دے راہ دے اندر مال لٹایا کر دینے۔ اینا قرآن دے طلباء دے اپنا مال خرچ کریا کر دینے، قرآن پڑھن والے تے خرچ کریا کر دینے، اور قرآن پڑھان والے تے خرچ کریا کر دینے، قرآن پڑھان والے قاری صاحبان دیاں خدمت کریا کر دینے۔ اور جیڑے انج دے لوگ نے نا اگے جا کے رب العالمین انہاں لوگاں دے بارے اعلان فرما رہے نے، اولئک علی ھدی من ربہم، اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ ایو لوگ نے جیڑے ہدایت نے، ایو لوگ نے جیڑے کامیاب ہو جان والے نے، وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ رب کہہ رہے نے غیب تے ایمان لے آن والے فلاح پا گیا نے، نمازاں پڑھن والے کامیاب نے، رزق دے وچوں خرچ کرن والے کامیاب نے۔ اصل دے اندر جنوں رب کہہ دے وے نا او بندہ کامیاب ہے۔ میریاں تواڈیاں نظراں دے اندر اے ویکھ لو مینوں تانوں غلطی لگ سکدی ہے، میرے تواڈے معیار دے اندر غلطیاں آ سکدیاں نے، جنوں رب کامیاب کہہ دے وے گج کے بولو او بندہ ناکام ہو سکدا، او بندہ ناکام نہیں ہو سکتا ہے۔ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ویکھ لو کیڑے رب والے کامیاب نے۔ آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال نے اپنے کول بلایا ہے اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے پیارے محبوبہ رب نے قرآن بنا دیتا ہے اللہ فرمان دینے سبحان الذی اسرا آؤندی جے تے اچھی کہہ دیو انج ڈرے ڈرے لگ دیو پہ جے میں سلوی صاحب کو لو دام کروان لئی آئے جے پریشان نہ وہ اگر چاندے جے کامیاب ہو جائیے تے پھر الحمدللہ سبحان اللہ اللہ اکبر رب دیاں تسبیحاں بلند کر دے جائے آجے اللہ ذوالجلال فرما رہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ ذوالجلال نے اپنے پیارے پیغمبر علیہ السلام اپنے کول بلایا ہے اوے خلونا کیسا پیارا انداز ہے رب کہہ رہے ہیں اے میرے پیارے پیغمبر علیہ السلام جے سوتے رہن صدیق فاروق ہوری سوتے رہن صدیق فاروق ہو رہی تو فلکاں تے آ جا چپ کر کے سوتے رہن صدیق فاروق ہو رہی تو فلکاں تے آ جا چپ کر کے اور براق تے چڑھ کے لیل سرائے براق تے چڑھ کے لیل سرائے اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچنے نشان کئی اقصا دے وچنے نشان کئی جو بنائے نے میں تیرے وکن لئے اکھا چک چک ویندے نے سارے نبی اکھا چک چک ویندے نے سارے نبی تو کو رکھتا پڑا جا چپ کر کے آمینہ دلال علیہ السلام اللہ ذوالجلال نے اپنے کول بلایا ہے جنت دیاں سیرہ ہو رہیاں نے آقا علیہ السلام فرماندے نے اے پیارے جبریل رب نے میرے نال وعدہ کیتا ہے تو آٹے تو پہلا جنت وچ کوئی نہیں جا سکدا اے میرے اگے اگے چلن دیاں آوازاں رہیاں نے اے کیڑا مقدرہ والا جنت دے اندر میرے نالو پہلا آگے آئے جناب جبریل کہہ رہے نے اللہ دے نبی جی تو آٹے تو پہلا والا جنت وچ کون جا سکدا ہے اے تے امیہ دیاں مارا کھان والا اے جناب مکے دے بازاراں دے اندر کسیٹے جان والا ہے کالے جے رنگ والا ہے اور جناب پاک دے کوئلے آتے لٹایا جان والا ہے تو آٹا خادم بلالے چال داتے مکے دے بازاراں دے اندرے او دے چلن دیاں وعداں رب دے جنت وچ جا رہیاں نے رب دا واسطہ دے کے کہہ رہے آمائے جیڑا چل دا زمین تے ہووے چلن دیاں وعداں رب دے جنت وچ بھئیاں جا رہیاں نے دسو اے دے نالو
وڈی کامیابی کی ہو سکتی ہے پیارے بلال رنگ دے کالے جانے انہاں دے ووٹر تے سپورٹر بھی کوئی نہیں ہے پیارے بلال دا لمبا چوڑا خاندان بھی کوئی نہیں ہے اور جناب برادری دا جتھا بھی کوئی نہیں ہے پیارے بلال رضی اللہ تعالی عنہ کو لے مالو منال بھی کوئی نہیں ہے لیکن کامیابیاں انیاں رب نے عطا فرما دیتیاں نے چل دے زمین تے نے چلن دیاں آوازاں رب دے جنتاں چ جا رہیاں نے اللہ ذوالجلال فرما رہے نے اصل کامیاب کیڑے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جیڑا جہنم تو بچا لیا گیا ہے جنت دے اندر داخل کر دیتا جائے گا اصل دے اندر او پیارا کامیاب ہے او بندہ کامران تے فلا پان والا ہے جیڑا رب دے جنت دا مالک بن جائے گا رب دے جنت دا حقدار بن جائے گا اوے آؤ نا راجو وال والے ہو رب دا واسطہ دے کے کہہ رہے آمائے رمضان دا مہینہ آ رہے ہیں نا دعا کرو اللہ خیری خیری لے آوے اللہ رمضان دی قدر کرن دی توفیق عطا فرما دے وے کیسے پیارے کامیاب تے کامران لوگ نے مامون الرشید بادشاہ گزرے ہیں ہن تکے آجے عزت والا اصل دے اندر کیڑا بندہ ہے کامیاب کیڑے کیڑے رب دے پیارے نے مامون بادشاہ دے دو بیٹے نے دو شہزادے نے تے قرآن دے تعلیم حاصل کر دے جا رہے نے قرآن پڑھ دے جا رہے نے نحو دا سبق حاصل کر دے نظر آ رہے نے استاد محترم نا استاد محترم اپنی مسنت تو اٹھ دینے کسے کم واسطے جان لگ دینے بادشاہ دے دو شہزادے نے دونوں اپنی اپنی جگہ تو جلدے دے نال اٹھ دینے تے جتھے استاد محترم دا جوتا پہ آئے جلدے دے نال دونوں شہزادے جوتی وال دوڑ لگا دین دینے اے جناب ایک دے تمنا اے وے استاد محترم نو جوتی میں پہنانا چاہنا مائے تو جا شہزادہ تڑپدائے پہ آئے استاد محترم دی عزت کر دیا ہوئے آئے جوتا میں پہنانا چاہنا مائے اوے آؤ نا لوگو رب دا واسطہ دے کے کہہ رہے آمائے اگر چاندے جے کامیاب رب سانو فرما دے وے آجڑے قرآن دے طلباء نے آجڑے قرآن پڑھان والے نے قاری حضرات علماء حضرات جڑے نے اینا دیاں خدمتاں کرنیاں شروع کر دے وہ اینا دی عزت کرنی شروع کر دے وہ اینا دا ادب و احترام کرنا شروع کر دے وہ اللہ تو انو دنیا آخرتیاں کامیابیاں عطا فرما دے وے گائے آوے خلو دونوں شہزادے جو تے ول دوڑ دے جا رہے نے ایک شہزادے دے ہاتھ وچ ایک جتی دا پیر آیا ہے تو جینے دجا پیر جتے دا پکڑ لے آئے ادبن احترامن بیٹھ کے استاد دے پیران دے اندر جتی پہنان دے نظر آ رہے نے تے ویکھن والے آنے ویکھے آئے تکن والے آنے منظر سارا تکے آئے رپورٹاں دین والے آنے بادشاہ نو جا کے رپورٹاں دے دیتیاں نے خبراں دے دیتیاں نے اے بادشاہ سلامت جی تو آڈے بیٹے ہو کے تو آڈے شہزادے ہو کے استادیاں جتیاں سے دیاں کر دے جا رہے نے بادشاہ مامون نے استاد محترم نو اپنے دربار دے اندر بولا لے آئے انج آمنے سامنے بادشاہ تے استاد محترم بے جاندے نے بادشاہ مامون گلاں کردہ جا رہے آئے آندہ حضرت صاحب ایک گل دا جواب دے دیا ہونا ہے اے تے دسو نظر
نظر آئے ایس معاشرے دے اندر ایس وقت عزت والا کون بندہ ہے کامیاب کیڑا انسان ہے استاد محترم کہنے لگے بادشاہ سلامت جی ہیں تسی وزارت دے کرسے تے بیٹھے ہو تسی وقت دے حکمران ہو تو آٹے نالو ود کے عزت دار بندہ کیڑا ہو سکتا ہے تو آٹے نالو زیادہ کامیاب کیڑا ہو سکتا ہے بادشاہ مامون دیاں اکھاں چو آنسو نکل گئے نے بادشاہ مامون رو کے کہنے لگا ہے اصل دے اندر استاد محترم جے حضرت صاحب میں سب تو زیادہ عزت والا نہیں ہے سب تو زیادہ میں کامیاب نہیں ہے رو کے بادشاہ مامون جواب دے رہے آئے آندہ حضرت صاحب عزت والا تے او زیادہ بندہ ہے جدیاں جتیاں بادشاہ دے بیٹے سدھیاں پیاں کر دینے اصل تے کامیاب تے عزت والا ہوئے جدیاں جتیاں سدھیاں کرنا میں بادشاہ دے بیٹے سعادت تصور پہ کر دینے آج عزت دار لوگ آج کامیاب ہو جانے والے لوگ رمضان دا مہینہ آ رہے آئے اے جناب ایک بچہ غریب دائے ہے بھی یتیم بچہ باپ دنیا تو چلا گیا ہے اے دے سینے دے اندر رب دا قرآن ہے نماز تراویح پڑھان واسطے اگے کھڑے ہونا ہے محلے دا چیئرمین بھی ہے اور جناب ڈیرے دار بھی آگے آئے ہن چاہیدہ تے ایوے ڈیرے دار اگے ہو کے تے نماز تراویح پڑھاوے وقت دا حکمران نماز تراویح پڑھاندہ نظر آوے اوے نا ہر بندہ یہ گلہ کرے گا آکھے گا فلاں جیڑا میرا کمی ہے پینڈ دا جیڑا سب تو غریب ہے او دا پیارا بچہ ہے اونے کاری شرافت ڈوگر صاحب کو لو قرآن پڑھے آئے قرآن اونے یاد کر لے آئے چاہیے دا ایوے کہ او اگے ہو کے نماز تراویح دے امامت کرواندہ جائے سارے یاندے نے حق اس یتیم بچے دا پیا بندائے سارے پیچھے نے حافظ قرآن اگے ہو کے نماز تراویح پڑھاندہ جا رہے آئے نالے قرآن پڑھدا جا رہے ہے تے دل دہل دے جا رہے نے اے اکھاں برس دیاں نظر آ رہیاں نے کئی حافظ صاحب جڑے نے شریم کا انداز اختیار پہ کر دینے کئی قاری صاحب جڑے نے حضرت صدیق صاحب دا انداز اختیار کر دے نظر آ رہے نے کئی قاری صاحب جڑے نے شیخ واقعی صاحب دا انداز اختیار کر دے نظر آ رہے نے اوے اصل کامیاب ہے او بندہ جیڑا قرآن پڑھ دا جاندہ تے لوگ سن دے جا رہے نے نالے دل دہل دے نظر آ رہے نے فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور جیڑا جہنم تو بچ جائے گا اللہ دے جنت دا حقدار بن جائے گا او بندہ کامیاب ہے آؤ تھوڑا جا اور تو انو اگے لے جاوائے اللہ ذل جلال دا قرآن ہے پڑھ دے جایا جے تے سن دے جایا جے اللہ ذل جلال فرما رہے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا
اللہ ذو الجلال دا قرآن جے جیڑا اللہ تے او دے رسول دیاں تابعداریاں کردا ہے اللہ تے او دے رسول دے آکھے پہ لگ دائے فقد فاز فوزا عظیم اے سب تو بڑی کامیابی ہے سب تو بڑی کامیابی ہے آمینہ دے لال علیہ السلام دے آکھے لگ جانا کامیابی ہے پیارے پیغمبر علیہ السلام دیاں ہے تابعداریاں کر لینا کامیابی ہے آقا علیہ السلام دے اتباع کر لینا کامیابی ہے اور جیڑے کامیاب ہوئے نے نا آمینہ دلال علیہ السلام خطبہ دے رہنے آقا علیہ السلام فرمان دینے اجلسو بیٹھ جاؤ بھائی بیٹھ جاؤ جناب عبداللہ ابن مسعود جتیاں والی جگہ تینے دروازے تینے اوتھے ہی بہ گیا نے آقا علیہ السلام نے تکیا عبداللہ اوتھے ہی بہ گئے ہیں جناب عبداللہ جیڑا جواب دین دینے آبے زر نہ لکن والا ہے جناب عبداللہ بن مسعود جواب دین دینے اللہ دے نبی جی جدو تواڈی آواز میرے کنی پئیے آواز کنی پہ جان دے بعد پھر ایک قدم ہی اگے رکھن دی جرت ہی نہیں پئی مننا تے اینو کیا جاندہ ہے نا مننا اینو آندے جے ایتھے صدقے تے قربان جاما میں واری جاما میں ماری جاما قربان جاما گل منن دی آوے تے ملتان جاما اینو مننا آندے حضرت عبداللہ ابن مسعود گل یاد آئی ہے تے نوٹ کر لو این جناب واز کرن ڈینے گلہ سن کے نا اے دیتے عمل بھی کریا کرو قاری عبدالعظیم صاحب اے نہیں ادھروں سن کے تے ادھروں کڑ لینی کسی نے پوچھیا سناؤ دو کن کا دے واسطے نے آندھا ایک سنن لئی ایک کڑن لئی واز کرن ڈینے سلفی صاحب کہ جیڑی عورت جیڑی بی بی اے اکھاں دے بروٹے بنوان دیئے نا ہن میں اپنے گھر دا جائزہ لینا ہے تساں اپنے گھراں دا جائزہ لینا ہے مسئلہ جدو تک نہیں پتا تے نہیں پتا کوئی گل نہیں جدو پتا لگ جائے جے نہ منیے او بندہ کامیاب ہو سکدا او دنیا تے بھی ناکام ہے آخرت والے دن بھی او بندہ ناکام ہے جن نے گالم نہیں منی آمینہ دے لال علیہ السلام دی کہاں لگے جناب عبداللہ بن مسعود کہہ رہے نے جیڑی عورت اپنیاں اکھاں دے اوپر والے جیڑے وال نے بروٹے تہاڈی بولی چاہیے اندر پلکا جن بالو کھیڑے بروٹے بنوائے اس عورت تے اس بی بی تے اللہ دی لعنت ہون جس گھر دے اندر بی بی بروٹے بناندی ہووے تے اس گھر دے اندر 24 گھنٹے رب دی لعنت وسدی ہووے تے مویا مر گیا اوتھے برکت ہونی ہے جدو سنیا نا عورتاں نے ایک عورت کہنے لگی عبداللہ ابن مسعود دے گھر آ گئی کہنے لگی میں نہیں یہ گل پڑھی کہ رب دیو دے تے لعنت ہے عبداللہ بن مسعود کہنے لگے ہاں رب دی لعنت ہے اس عورت ہے کہنے لگی مینوں قرآن چو 10 قرآن چو ثابت کر رب نے قرآن چاکھے ہے جناب عبداللہ کہنے لگے میں قرآن میں چو ثابت کرنا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ سپارہ 28 جے سورت دا نام سورہ الحشر جے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ
مسعود کہنے لگیا قرآن دی آیت ہے وے؟ بی بی آندی ہاں ہے وے، قرآن دی آیت ہے، اس آیت دے اندر ترجمہ ہے وے جو رب کہہ رہے نے جو میرا محبوب تو آنو دے دے وے او لل لو، جس کام دا آرڈر دے دے وے او من لو، جس کام تو میرا محبوب روک دے وے او دے تو روک جاؤ۔ تے اس محبوب پیغمبر علیہ السلام نے آکھے ہے اپنی زبان نبوت جیڑی عورت بروٹے بنان دی او دیتے اللہ دی لعنت۔ دسو کیڑے پاسے جاواں گے اسی؟ ہن تو آڈا حق بندہ اپنے اپنے گھراں دے اندر جا کے جائزہ لو، واز کرو، تبلیغ کرو۔ جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، جدا پاک نبی دے نال پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی دے پڑھائیے جن نے ناتھے اپنی، ہاتھ نبی دے پڑھائیے جن نے ناتھے اپنی، چھڑی ساتھ اپنی تے گل کاتھ اپنی، ہاتھ نبی دے پڑھائیے جن نے ناتھے اپنی، چھڑی ساتھ اپنی تے گل کات اپنی، بس پیچھے پیچھے چلنا، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جیڑا اللہ تے او دے رسول دیاں تابع داریاں کردہ ہے، اصل دے اندر اے بڑی وڈی کامیابی ہے۔ او بندہ کامیاب تے کامران ہے۔ اور توڑا جیا تو انو اگے لے جامائے، اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے، قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ۔ تحقیق و بندہ کا او مومن کامیاب ہو گیا نے، قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ۔ رب کہہ رہے نے او مومن کامیاب ہو گیا نے، الَّذِينَ هُمْ فِي صَلَاتِهِمْ خَاشِعُونَ۔ جھیڑے اپنی نمازاں پڑھ دینے تے خشوع خضوع نال پڑھیا کر دینے، او مومن کامیاب ہو گیا نے۔ جھیڑے نمازاں پڑھ دینے تے اکھاں برچایا کر دیا نے، نمازاں اس انداز نال پڑھ دینے، اس انداز نال رب دے سامنے کھڑے نظر آؤندے نے، نالے رب نو منائی جاندے نے، نالے روئی جاندے نے، ہاتھ سینے تے بننے نے، آندے نے اللہم باعد بینی، اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب۔ اللہ میرے گناہوں اینا کو میرے تو دور کر دے، جنہ مشرق تے مغرب کا دوجے کولو دور ہے۔ نالے روئی جاندے نے، نالے رب نو منائی جاندے نے،
نے عرشاں تو پیارا پیغام آ جاندا ہے اوے میرے پیارے بندے سارے انو ستیاں چھڑ کے میرے دروازے تے آگے آئے ہن تیرا کام منگ دیا جانا ہے میرا کام تینو عطا کردہ جاوانگا ہے سانو منان دا وال نہیں آیا رب نو راضی کران دا وال ہی نہیں آیا ہے اسی تے پلے رہ گئے پلے کے دے اندر ہی مارے چلے آئے اوے خلونا غلط فہمی دا شکار ہو گیا ہے اونی جلدی ماں نہیں من دیئے جنی جلدی رب من جایا کر دینے رب تے اپنے بندے نل پیاری بڑا کریا کر دینے رب والو پیارا پیغام آرے آئے اے میرے پیارے بندے میں رب دا اعلان تے وعدہ اے وے آجا منگ لے جو کچھ جانا ہے آجا منگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوے غیران دے کیوں جانا ہے پڑھ لو لا الہ الا اللہ میرے ملنے نو لگدا کرایہ نہیں میرے ملنے نو لگدا کرایہ نہیں میں کو دور محل بنایا نہیں بوے چوکی دار بھی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ اوے خلو کیسے پیارے کامیاب نے آقا علیہ السلام فرما رہے نے بلکہ رب دا قرآن اعلان فرما رہے آئے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ مومنو تو آنو جدو موت آئے تے مسلمان بن کے موت آنی چاہی دیئے ہن غور کر دے جایا جے کیڑے کیسے مقدرہ والے نے جنہاں موت آن دیئے تے قرآن پڑھ دے موت آن دیئے موت دا پیغام آن دے تے سجدے دی حالت دے اندر موت دا پیغام آن دائے موت آن دیئے تے قرآن تلاوت کر دے موت آ رہی ہے کیسے بختہ والے نے کیسے نصیبہ والے او لوگ نے جدو موت دا پیغام آن دائے تواف کر دیا موت دا پیغام آ جاندہ ہے رب دا ذکر کر دیا موت دا پیغام آ رہے آئے کیسے اللہ والے نے ایک نا اللہ والا ایک نوجوان ایکسیڈنٹ ہو گیا ہے یہ جناب زخم دے نال چورے کیسے درد دل والے نے اپنی گاڑی دے اندر بٹھایا ہے ہاسپیٹل والے کے تے ٹور پہندہ ہے لے جان والا کہہ رہے آئے آندہ اللہ دی قسم زخم دے نال چور نظر آ رہے آئے لیکن ایک قرآنی پڑھدا جا رہے آئے قرآنی تلاوت کردہ جا رہے آئے اور یار جیڑا بندہ قرآن پڑھدا ہے تے زخمی حالت دے اندر بھی ہے تے تائیں قرآن زبان تے آئے گا نا ہے جیڑا روزانہ قرآن کھول کے بیندہ ہے پھر بیماری دی حالت دے اندر بھی ہے انہوں قرآن پڑھنا یاد روے گا اوے خلو حافظ محدث گوندلوی ہے رحمت اللہ علیہ شہید عالم اسلام ہے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ انہوں دے سسر محترم ہے حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ آخری ویلے نہ بیمار ہو گیا نے ڈاکٹر کہنے لگا حافظ جی قرآن ذرا تھوڑا پڑھیا کرو نا تو سی بہت زیادہ بیمار جے بیماری بھاگتی جاندی ہے قرآن ذرا تھوڑا پڑھیا کرو تے اکھاں ڈول جاندیاں نے کہنے لگے ہو ڈاکٹرہ کنہ کو میں زیادہ قرآن پڑھ لینا ماں روزانہ صرف میں 10 کو سپارہ ہی پڑھنا ماں
کہاں لگے کنہ کو میں زیادہ تے نہیں پڑھ دا صرف 10 کو سپارہی قرآن پڑھنا میں روزانہ ہے اور یار اسی 10 ورکے نہیں پڑھیا کر دے روزانہ اسی 10 صفحے نہیں قرآن پڑھ دے روزانہ اسی 10 آیتیں قرآن دیاں تلاوت نہیں کریا کر دے پھر شکوے کرنے کہ مہنگائی بڑی وادی جاندی ہے شکوے کر دے نظر آ رہے ہیں حالات بڑے ٹف نظر آ رہے ہیں رب دا واسطہ جے رمضان آ رہے تیاریاں پڑھ لونا ہے تیار ہو جاؤ پچھلے سال ایک وری پڑھے آئی ہے رب نال عہد کر لے ایس رمضان میں 2 وری قرآن پڑھاں گا رب نال وعدہ کر لے پچھلے رمضان 4 وری پڑھے آئی ہے ایس رمضان میں 6 وری پڑھاں گا پچھلے رمضان 5 وری پڑھے آئی ہے ایس سال میں 10 قرآن پڑھ دا جاواں گا پھر ویکھی رب کیویں بہاراں لگان دے نظر آؤنگے رب دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما دینگے اے ہاسپیٹل والے کے جا رہے آئے زخمہ دے نال چورے تے قرآن پڑھ دا جا رہے آئے قرآنی تلاوت کردہ نظر آ رہے آئے اے جناب ہاسپیٹل آگے آئے اپریشن تھیٹر دے اندر لے کے چلے گئے کچھ وقفے دے بعد ڈاکٹر باہر آیا ہے کہنے لگا اے اللہ والے آئے ایس نوجوان نال تیرا رشتہ کیے تیرا تعلق کیے اے لے جان والا آندائے ڈاکٹر صاحب میں تے جاندہ بھی کوئی نہیں ہے اے نوجوان کیڑا ہے اے اللہ والا کیڑا ہے تے ڈاکٹر دی آنکھاں پر جاندیاں نے ڈاکٹر بھی رو پہ آئے کہنے لگا اے اللہ والے آئے اصل دے اندر اے دیئے جان اسی بچاتے نہیں نہ سکے دنیا تو تے چلا گیا ہے اور یار کی بتائیں ایتھے بیٹھے آئے گھر تک جانا نصیب ہووے کہ نہ ہووے ایک سا آیا ہے دو جا آوے کہ نہ آوے آؤ نہ ذرا غور تے کر دے جایا جے کئی ایسے پیارے جیڑے پچھلے رمضان ساڑھے نال روزے رکھ دے سانے پچھلے رمضان سہریاں افطاریاں ماپیاں دے نال بے کے اولاداں کریا کر دیا سانے آج جناب رمضان آ رہے آئے دسترخوان لگ جانا ہے سہری دے ویلے اے جناب اولاداں بیٹھیاں نے بہناں بھائی بیٹھے نظر آ رہے ہونگے پر اللہ دی قسم میں کھانا تیار کرنے والی ایس رمضان ماں اینا بچے آنو نظر نہیں آئے گی رب دا واسطہ جے ایوی تے منظر تک کیا کرو نا ایس رمضان جس دسترخوان دی جگہ تے پیارے بابل بے کے سیری کریا کر دے سانے ایس سیری ویلے ان پیارے ابو والی جگہ خالی نظر آ رہی ہوئے گی تے کی انداز ہوئے گا کی منظر ہوئے گا ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونائے ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونائے بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے آج سجن ساتھی بیلی چھڑی جانا ہے جدے وچ رہندا سے حویلی چھڑی جانا ہے تے پتہ نہیں نال ساڑے اگے کی ہونا ہے
بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے آوی مندر یاد کریا کرنا ہے ایک ویلا آ کے رہنا ہے وارو واری سارے آنے کندے آتے چکنا وارو واری سارے آنے کندے آتے چکنا اس ویل گھر تینوں رکھ بھی نہیں سکنا بڑا بڑا پیار کرنے والے تینوں اپنے کندھیاں تے اٹھا کے قبرستان دے اندر لے کے آ جان گے اپنے ہاتھاں دے نال تیرے تے مٹی پا کے تے واپس مڑ پہن گے محبت کرنے والی پیاری ماں اپنے بیٹے دے کول آ کے کھلو جاندی ہے آندی ہے وے لوگو میرے پتر نو کتے لے کے چلے جے ماں والا پیار ماں والیاں محبتاں والا دوجہ کون کر سکتا یہ ماں ایک ایسا بادل ہے جیڑا رحمت بن کے آؤندا ہے تے برسدا جاندا ہے ماں روشنی دا ایک ایسا مینار جے جیڑا کوپ اندھیرے وچ وی ہے بندے آتے نو راہ دسدا جاندا ہے ماں ایک ایسا انمول موتی جے جیڑا دنیا دے خزانے نال نہیں جے خریدے آ جاندا ہے ماں دی دعا دے اندر رب نے اثر رکھے آ جے جیڑا کسے کیپسول تے انجیکشن میں چوی نظر نہیں آئے گا آوے خلو ماں آندی ہے میرے پتر نو کتے لے کے چلے جے اجے تے پیار والا مولوی نہیں مل سکے اجے تے محبتاں والا مولوی نہیں مل سکے جان والے دیاں نکیاں نکیاں شہزادیاں کول آ جاندیاں نے پیاریاں بیٹیاں جان دیو نہ ماپیو بیٹیاں ماپیاں نال کنا پیار کریا کر دیاں نے بیٹیاں ماپیاں نال کنیاں محبت کریا کر دیاں نے نکیاں نکیاں بیٹیاں نے اپنے بابل دے کول آ گئیاں نے اپنے بابل جان والے دے چہرے تے بوسے دیندیاں جا رہیاں نے تے چار پائی دے پاویاں نال چمڑ جاندیاں نے آندیاں نے لوگو اسی اپنے ابو نو نہیں جان دے مانگیاں اینا معصوم بیٹیاں نو کون دسے بیٹیو جان والے ٹھہرے تے نہیں نہ کر دے جان والے رکیا نہیں کر دے جان والے جا کے رہندے نے آج کسے دے جنازیاں دے اعلانات سن دے جے کل نو میرے تیرے جنازے دے اعلانات ہو جانے نہیں آج کسے دے جنازے دے کندہ دے کے لے آؤندے ہو کل نو تیرے جنازے نو کندہ دیتا جائے گا وارو واری سارے آنے کندے آتے چکنا وارو واری سارے آنے کندے آتے چکنا اس ویلے گھر تینوں رکھ بھی نہیں سکنا کہ نامی تو بچ آخر مٹی تھلے جانائی بہ کے تیرے کول پھر سارے آنے رونائی اوے خلونا دعا کریا کر اللہ موت آئے تے کلمہ پڑھ دے موت آئے تے سجدہ کر دے موت آئے تے نماز پڑھ دے موت آئے تے ویخلو قرآن پڑھ دے موت آئے جدو موت آئے تے پیغام ریا ہوئے یا ایتھن نفس المطمئنہ اللہ مرنا تے ہر حال دے اندر ہے یہ وے اللہ موت آئے تے انجدہ پیغام آ رہا ہوئے یا ایتھن نفس المطمئنہ ارجعی الى ربکی راضیت مرضیہ ارجعی الى ربکی راضیت مرضیہ
فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اوے آؤ رب دا واسطہ دے کے کہہ رہے ہم دعا کریا کر اللہ خاتم خیر تے فرما دے وے۔ اے بڑی وڈی کامیابی جے، بڑی وڈی کامرانی جے۔ ڈاکٹر بھی رو پیندا اکھاں دیاں ڈل جاندیاں نے، کہن لگا اے نوجوانا اسی او دی جان بچا تے نہیں سکے، جنوں ہاسپٹل لے کے آیا ہے جیڑی گل ڈاکٹر دسنا چاہندا ہے۔ ڈاکٹر کہن لگا ہوئے اللہ والے آئے بے ہوش کر کے اسی او دا پریشن کر دے جاندے سائیں۔ ڈاکٹر دے الفاظ نے اندہ اللہ دی قسم ہے بے ہوشی دی حالت دے اندر بھی جنی دیر او دا آخری سارے آئے او قرآنی پڑھدا رہا ہے۔ قرآن نال پیار ہوئے نا، قرآن نال محبت ہونے، اللہ دی قسم اللہ دنیا آخرت بہتر فرما دیندے جے۔ اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما دیندے جے، دنیا آخرت دیاں کامرانیاں عطا فرما دیندے جے۔ اے دے نالو وڈا کامیاب کیڑا ہے جنوں موت آ رہی ہے تے قرآن پڑھ دے موت آ رہی ہے، موت آ رہی ہے تے قرآن دیاں تلاوتاں کر دے موت آ رہی ہے۔ قبر دے اندر پیارا مومن چلا جاندا ہے، فرشتے آ جاندے نے، آندے نے دسن تیرا رب کون ہے، تیرا دین کیڑا تے تیرا نبی کون ہے۔ آندا ہوئے تو آڈے سوالاں دا جواب میں بعد وچ دیواں گا، میری اثر دی نماز قضا ہو رہی ہے، پہلا مینوں نماز ہی پڑھ لین دیو۔ سیانے آندے نے نا ساری دیکھا دیاں پتہ نہیں لگدا، بھائی تارمان صاحب دانا ہی دیکھ کو چکھیا جاندہ ہے۔ فرشتے آن والے منکر نکیر جڑے نے آندے نے سانو پتہ لگ گیا ہے تو کیڑی کیٹاگریاں دا بندہ ہے۔ ہن رب والو پیغام آرے آئے، فرشتے کہہ رہے نے نم کا نومت العروس، اوے سون جا جویں دلن سون جاندی ہے، ہن تینوں کوئی جگائے گا نہیں ہے، ہن جگائے گا تے تیرا رب بھی تینوں جگائے گا۔ جنت والو جناب دروازہ کھول دیتا جاندہ ہے، جنتی لباس آ جاندہ ہے اور جنتی ہوا آ رہیاں نے۔ آج اصل کامیابیاں ہیں اور قیامت والا دن ہوئے گا، اینا لوگانوں جنت ٹور دیتا جائے گا۔ کیسے پیارے کامیاب لوگ نے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم۔ اے جناب گرو در گرو جنت وال جا رہے نے، جنتی دروازے تے پہنچ دینے، فرشتے آندے نے سلام علیکم، سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ کیسے کامیاب لوگ نے فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔
آج اصل دے اندر کامیاب ہے. اب ویکھ لو ووٹر تے سپورٹر زیادہ والے او کامیاب نہیں ہے, مربیاں والے کامیاب نہیں ہے, جیڑے الیکشن جیت گئے نے اصل او کامیاب نہیں ہے, برادری دے جتھے والے کامیاب نہیں ہے, اصل دے اندر کامیاب ہونے جنہوں جنت دا پیغام مل جائے گا اصل وہ کامیاب ہے. جنہوں اکالی صلاۃ و سلام اپنے مبارک ہاتھوں دے نال حوض کوثر دا پانی پلا دیں گے اصل کامیاب وہ لوگ نے جنہ واسطے آمینہ دے لال رب کو لو سفارش کر دے نظر آن گے, جڑے جنت دے حقدار بن جان گے. یہ کامیاب نے جنتی جنت دے اندر ٹر جان گے, بہاراں تے موجاں تک رہنے تے آندے جا رہنے. الحمدللہ الذی الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. اصل آ کامیابی جے دنیا دے اندر بھی تے آخرت والے دن میں, جیڑا دنیا دے اندر بھی نماز پڑھ دیا دنیا تو چلا گیا, قرآن پڑھ دیا, درود شریف پڑھ دیا, حج عمرہ کر دیا, دنیا تو ٹر گیا. پھر قبر دے اندر بھی کامیابیاں ہی کامیابیاں نے, محشر دے میدان دے اندر بھی کامیابیاں ہی کامیابیاں نے. آؤ میرے بھائی میرے بزرگوں میریو ماؤں بہنوں, قرآن نال پیار پا لئیے, قرآن نال محبتاں پیدا کر لئیے. جدو قرآن نال پیار پا لوانگے انشاءاللہ الرحمن اللہ دنیا دے اندر بھی آخرت والے دن میں کامیابیاں نصیب فرما دیں گے. اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر انہاں باتاں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. میں زیادہ تواڈا وقت نہیں لینا چاہتا. اللہ تواڈا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. آج دا پروگرام جنہ پیارے پیارے ساتھیاں کروایا, بھائی عطا الرحمن صاحب, قاری شرافت صاحب, قاری نظام الدین صاحب, احباب جماعت, انتظامیہ دے افراد اور نمازی حضرات, اللہ سب دیاں محنتاں قبول فرما لوے. جنہ تعاون کیتا اللہ اونا دے کاروبار دے اندر بھی اپنی رحمت دے نال برکت پیدا فرمائے. اور آپ بچیاں جنہ قرآن پڑھے, جنہ قرآن یاد کیتا ہے, اللہ دی قسم ہے یہ بڑے ہی کامیاب لوگ جے. اسی تے سمجھنے آنا وہ چھڑو اے تو بچے نے اینا دی کی اہمیت ہے, اینا دی کی اوقات ہے. تو انہوں نہیں پتا اے او پیاریاں کلیاں نے گھروں نورانی قاعدہ پڑھن واسطے بچہ ٹر پیندا تے فرشتے او دے پیراں تھلے نورانی پر بچھا دیندے نے. تے جدے سینے جو قرآن آ جاندا او دیاں کنیاں عظمتاں ہون گیاں. انہاں بچیاں نال پیار کرو, انہاں نال تعاون کریا کرو, انہاں نو سینے لگایا کرو, محبت کریا کرو. کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے. کئی لوگ جڑے نے وہ ماڑی موٹی کو شرارت بچہ کر دے وے تے ای دی تئی پھیر دین دے نے. انج نہ کریا کرو, گھر ساڈے بچے بھی نے, اسی انہاں بچیاں نو گھروں کٹ دینے ہاں. یہ بھی اللہ والے نے, قرآن دے طلباء نے. جڑے قرآن دے طلباء نے نا, یہ معمولی نہیں جے, یہ عام انسان نہیں جے, یہ رب دے پرونے جے, رب دے مہمان جے. اللہ انہاں ساریاں باتاں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. بھائی عبدالعظیم ادریس صاحب دی والدہ محترمہ ہاسپیٹل دے اندر نے, دعا فرما اللہ انہاں نو شفاء کاملہ نصیب فرمائے. اس مسجد نو بنان والے, بنیادہ رکھن والے حاجی محمد ادریس صاحب
انہاں واسطے بھی دعا فرما اللہ کافی بیمار نے اللہ انہاں نو مکمل صحت عطا فرمائے شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے بھائی عطاء رحمان صاحب دی والدہ محترمہ بھی بیمار نے انہاں واسطے بھی دعا فرماؤ جتنے مسلمان بیمار نے سب واسطے دعا فرماؤ اللہ اپنی رحمت نال شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ جو صدد بیمار نے شفا ماتا فرمائے اللہ بیمارانو اپنی رحمت نل تندرستیاں عطا فرمائے اے میرے اللہ دنیا دے اندر دواخانے بڑے نے پر شفا خانہ ہی کوئی ہے جو تیرے کولے اللہ جو بھی بیمار نے اپنی رحمت دے نال شفا عطا فرمائے اللہ دکھیاں دے دکھ دور فرمائے پریشانہ دیاں پریشانیاں دور فرمائے اللہ جو ساڑھے پیارے چلے گئے اونا دی مغفرت فرمائے اللہ اونا دیاں قبرانو روشن فرمائے اللہ اس مجمع چو کئیاں دے ابو چلے گئے کئیاں دے امی چلے گئے کئیاں دے ویر چلے گئے کئیاں دے ہمشیر چلے گئے اللہ کئیاں دے جوان بیٹے اور بیٹیاں چلے گئے اللہ جو بھی چلے گئے نے میرے والدین سمیت سب دی مغفرت فرمائے اللہ انہاں دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنائے اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ اور بغیچے بنائے کروڑ جنت الفردوس جالا مقام عطا فرمائے اللہ جنہ ماں پیا کل اولاد نہیں اپنی رحمت دے نال نرینہ اولاد جیسی نعمت نل مالا مال فرمائے اللہ تو تے جانے عرصہ ہو گیا ہے کئیاں ماں پیاں دیاں گودا خالی نے اللہ میریاں پہنا بیٹیاں اللہ گوانڈنا دے بچے اٹھا کے اپنے دل بہلا لیندیاں نے دلانو تسلیاں دے دیندیاں نے اللہ اونا ماں پیاں دیاں گودا نو ہریاں بریاں فرمائے اللہ تو تے سکیاں ٹہنیاں ہریاں کرن تے قادریں اللہ جنہاں اولاد نہیں ہوتے نیک اولاد عطا فرمائے اللہ اولادہ والیاں دیاں اولادہ نو ماں پیاں دی تابعدار بنا اللہ جب تک زندہ رکھیں سلام تے رکھیں موت آئے تو زبان تے کلمہ طیبہ جاری فرمائے خاتمہ بالخیر فرمائے خاتمہ بالایمان فرمائے زندگی سعادت والی موت شہادت والی نصیب فرمائے زندگی ایمان والی زندگی شان والی موت ایمان والی نصیب فرمائے اللہ تیرے اگے دعا کر رہے ہیں بار بار اپنے کر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرمائے اللہ میرے ملک دے اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرمائے میرے ملک نو کوئی نیک قیادت نصیب فرمائے اللہ جدہ پروگرام جنہ ساتھیاں کروایا محنت کی تی تعاون کیتا ہے اللہ جس انداز دے نال جس تیرے بندے نے محنت کیتیاں نے اللہ انہاں دیاں محنتاں نو قبول فرمائے اللہ انہاں دے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکتاں پیدا فرمائے اللہ ساڈی دنیا آخرت بہتر بنائے اس اپنے گھر نو رہندی دنیا تک لئی آباد فرمائے اللہ اس اپنے گھر دیاں رونقاں دوبالا فرمائے اللہ انہاں قرآن دے طلباں نو کامیابیاں نصیب فرمائے
فرمائے کامران فرمائے اللہ جڑے نہ تے محنت کر رہے نے اللہ روپیہ پیسہ خرچ کر رہے نے اللہ انہاں دی بھی دنیا آخرت بہتر بنائے اللہ آج دانا بیٹھنا سنانا قبول فرمائے رب اغفر ورحم انت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.